پہلے نمبر تے شفاعت کبرا جنی پوری بنی نو انسان دی آپ کرن گے. دوسرے نمبر تے بغیر حساب جنت جان والیاں باب الایمن چو جان دی شفاعت کرن گے. تیسرے نمبر تے اصحاب الاعراف انہوں جنت داخل کرن دی میرے نبی سفارش کرن گے. چوتھے نمبر تے امت دے گناہگار جنہ دے دل وچ جو دے دانے دے برابر ایمان ہوئے گا میرے نبی انہوں دی سفارش کرن گے. پنجویں نمبر تے او گناہگار جنہ دے دل وچ ایک رائی دے دانے دے برابر ایمان ہوئے گا آپ انہوں دی سفارش کرن گے. چھٹے نمبر تے جنہ دے دل اندر رائی دے تیسرے حصے دے برابر ایمان ہوئے گا آپ انہوں نے سفارش کریں گے. ستویں نمبر تے وہ لوگ جنہوں نے صرف کلمہ ہی پڑھے ہیں انہوں نے سفارش بھی کریں گے انہوں نے جنت مل جائے گی. اور آٹھویں نمبر تے میرے نبی جنت دے اندر درجات دی بلندی دی سفارش کریں گے. اور نویں نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جنت کا دروازہ کھلان واسطے سفارش کریں گے. اور 10ویں نمبر تے وہ کافر جنہوں نے نبی پاک دی خدمت کی تھی انہوں نے جنت تو نہیں ملے گی لیکن انہوں نے عذاب چ کمی آ جائے گی. اے 10 قسم دیا سفارشاں دعا کرو اللہ قیامت والے دن مینوں تانوں سب نوں قیامت دی سختی تو بھی بچائے تو قیامت دی ذلت تو بھی بچائے.